الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ورفعنا لك ذكرك. صدق الله العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما، رب زدني علما، رب زدني علما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. کون و مکان کی آبرو آپ کی ذات پاک ہے. کون و مکان کی آبرو آپ کی ذات پاک ہے. قلب و نظر کی آرزو آپ کی ذات پاک ہے. جیسے تمام کائنات ایک پھول ہو گلاب کا، اس کی شمی میں مشک بو آپ کی ذات پاک ہے. محمد صلی اللہ علیہ وسلم، محمد مصطفیٰ آئے زمین و آسمان چمکے، حجر چمکے شجر چمکے، مکان و لا مکان چمکے. یا رب صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم. با آواز بلند سارے ساتھی درود شریف پڑھ لیجیے. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید.
جنہ دوستاں درود پاک پڑھے ہے وہ سجا ہاتھ کھڑا کر ماشاءاللہ اللہ پاک قبول فرمائے۔ انتہائی قابل صد احترام معزز محترم سامعین حضرات گرامی قدر معزز علماء کرام دوستوں بزرگوں بھائیوں، تواڈے اس علاقہ جلا بالا اس دی عظیم و شان کانفرنس دے اندر دین دی نسبت نال اج پہلی مرتبہ بہت لمبا سفر کر کے تواڈے نال گفتگو تواڈی زیارت دا شرف حاصل ہو رہا ہے۔ بارگاہ رب العالمین یہ دعا ہے کہ اللہ پاک میرا تواڈا سب دا اس مسجد دے اندر جمع ہونا اپنی بارگاہ قبول فرمائے۔ میری تواڈی اس دینی ملاقات دا باعث بنن والے میرے بڑے ہی محسن و مکرم عالم با عمل فاضل اکمل تحصیل صدر سنی علماء کونسل جناب حضرت مولانا محمد عبداللہ ربانہ صاحب، برادر مکرم بھائی حافظ عامر صاحب اور انہاں دے جتنے بھی رفقا ساڈی ملاقات دا ذریعہ بنے نے، میں دعا کرنا اللہ پاک انہاں ساریاں نوں اپنی شان دے مطابق اجر عطا فرمائے۔ میرے تو قبل تواڈے علاقے دی پہچان پرسوز آواز دے مالک برادر مکرم جناب حضرت مولانا صفدر محمود حیدری صاحب بڑے مخصوص خوبصورت انداز جس طرح عام طور تے تواڈے علاقے نوں اپنی آواز نال محسوس کرتے رہندے نے، اج بھی انہاں بڑا پیارا اور خوبصورت پر مغز تھوڑے وقت جامع بیان فرمایا ہے۔ اللہ پاک حضرت دی زندگی دراز کرے، رب العالمین انہاں دی عمر عمل علم وچ برکتاں عطا فرمائے۔ دوستو میں گفتگو اونی کو کردہ ہونا جنی کو مجمع دی چاہت ہوئے اور ہونا بھی انجی چاہیے۔ تقریر دے دو انداز ہوتے ہیں، ایک ہوتا ہے تقریر کرنا تے دوجا ہوتا ہے تقریر پڑھنا۔ تقریر پڑھی پیڑی کلو کے بھی جا سکتی ہے، قبرستان جا کے بھی پڑھی جا سکتی ہے، لیکن تقریر جڑی کرنی ہوتی ہے وہ مخاطب ہونا پہندا ہے جیندیاں جاگ دیاں تے توجہ والے بندیاں نال۔ تعداد تواڈی بہت زیادہ ہے لیکن بولن والوں ہاتھ تواڈا بہت تنگ ہے۔ مولانا صفدر صاحب نے کڈا پرسوز تانوں بیان سنایا ہے، تانوں تے چاہیے سی کہ تسی پھڑک جاندے تڑپ جاندے۔ پھڑکن تو مراد کوئی اور نہیں لینا، اس تو مراد یہ ہے کہ تواڈے اندر ایمان جڑا نا ایمان وہ تواڈا ایمان تازہ ہویا بھی الحمدللہ، لیکن وہ ہے اندر اندر ہی گھوم رہا ہے۔ تھوڑا جہا انہوں اپنے بدناں تے بھی ظاہر کرو۔ جے جاگ رہے ہو تسی سارے، نیندر تے کو نہیں آئی تو اچھا جڑے جاگ رہے ہو وہ آکھو سبحان اللہ۔ اے 5 بندے جاگ رہے ہیں ماشاءاللہ، اللہ کرے سارے جاگے۔ میرا دل ہے کہ میں پہلو تانوں اٹھا لواں تے پھر اپنی گل شروع کر لوں، ٹھیک ہے؟ میں ہے بالکل ابتدا دے اندر کہ میں تانوں ایک دعا دینا بڑی سونی۔ یا اللہ پاک جیڑا بندہ تیرے گھر دے اندر بیٹھ کے تیرے نام دا نعرہ لفظ سبحان اللہ دے انداز وچ بلند کرے، انہوں خواب دے اندر اپنے محبوب دا دیدار کرا دے۔ ماشاءاللہ سب دا دل کرتا ہے کہ دیدار ہو جائے۔ بولو اے ڈبے نو تے کچھ ہو گیا جی؟ نہیں سپیکر بہت اچھا ہے، میں صحیح تو دس پورا ربیع الاول دا مہینہ تقریراں کیتیاں نے، ایڈا ودیا سپیکر پہلی
سپیکر بہت اچھا ہے بھائی جی، لیکن یہ ڈبا بار بار ہل جاتا ہے. تمہیں یہ شاید آواز انہوں کی زیادہ آ رہی ہے، وہ نہیں تمہیں پتا چل رہا. جی اگر انہیں نہیں چلنا تو کوئی اسی یہ بھی گزارا کر لیں. کی ہویا؟ اچھا چلو اللہ مشین نو تندرستی عطا فرمائے. اسی ہر ایک لیے دعا کر رہے ہیں. چلو توجہ ہے تھوڑی میرے معزز سامعین، دو گلاں ذہن وچ رکھو. دوران تقریر دوران گفتگو میری زبان پہ انشاءاللہ بار بار میرے محبوب صلی اللہ علیہ وسلم کا نام آئے گا. کہ تسا سارے کملی والے کا نام سن کے کی کہنا ہے؟ بولو صلی اللہ علیہ وسلم. اکثر میں کہنا ہوں اے جڑے ہوندے نے نا دینی جلسے مذہبی پروگرام، انہاں دے اندر گھروں نکلن لگیاں جدوں مسجد جاؤ پروگرام تے آؤ ایک مائنڈ بنا لیا کرو، ذہن بنا لیا کرو. اچھا اوتے جا کے یہ نہیں کہنا واہ بھائی مولوی دی سر بڑی، یا صرف واہ واہ تے کام نہیں چلانا. اچھا نال کچھ دینی گل حاصل کر کے کوشش یہ کرنی ہے کہ اسی ہوتے عمل کریے تاکہ ساڑی دنیا بھی سمر جائے تو ساڑی آخرت بھی. تے آج نیت کر لو میری تقریر ہوئے یا کسی دی بھی ہوئے او دے چک تسا کوشش کرنی ہے کوئی دینی گل لبن دی. جیدے جو ایک میں پیش کر دینا ساڑا ایمان ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نام سن کے جیڑا بندہ درود نہیں پڑھتا خاموش رہتا ہے او دیتے اللہ دی لعنت برستی ہے. ٹھیک ہے بولو او دیتے اللہ دی لعنت برستی ہے. تے جیڑا کملی والے دا نام سن کے کہندا ہے صلی اللہ، بولو ذرا صلی اللہ، اس بندے تے اللہ دیاں رحمتاں دے دروازے کھول دیتے جاندے نے. تے دسو لعنت تے میرے خیال وچ کسے نوں بھی نہیں چاہیے. اسی جویں دے بھی ہیں اسی وہ گل نہیں کرتے عام آ رہے ہیں بدکار ہیں ڈوبے ہوئے ذلت میں ہیں کچھ بھی ہیں لیکن تیرے محبوب کی امت میں ہیں. یا اللہ سانو لعنت نہیں چاہیے، سانو رحمت چاہیے. اللہ کہندے نے ایک نہ منگ، تو صرف میرے نبی تے ایک باری درود بھیج، میں ایک نہیں تیرے تے 10 دروازے کھول کے رکھ دیا گا. ذرا پیار نال آکھو صلی اللہ. تے ہون دسو پنجابی ٹھیک ہے کہ اردو شروع کر لیں؟ پنجابی ٹھیک ہے. تے جے تانوں کو گل اچھی لگے سمجھ چاہے تے بلند آواز نال کی کہنا ہے؟ اللہ پاک تانوں ایدا بھی اجر عطا فرمائے. میرے معزز سامعین، عام طور تے جڑے ماحول جڑے معاشرے اور جڑی دنیا چ اسی رہ رہے ہیں نا، اس دنیا دا اصول اور ضابطہ یہ ہوتا ہے کہ پہلے دن جدوں بچہ پیدا ہوتا ہے نا دنیا تے ہوتا ہے اس وقت والدین عزیز و اقارب بڑے سیانے برادری دے لوگ رشتہ دار وہ سارے کوششیں کرتے ہیں کہ اس بچے دا نام اس بچے نو گڑتی ایک کسے اچھے شریف آدمی کو دعائی جائے اور نام ایدہ چنگا رکھا جائے. یہ گل ٹھیک ہے؟ اے پائی یارہ میں اٹھا دیو توجہ نام اچھا ہو گئے بھائی کیوں کہندے نے ایسی دنیا کے جمیں جنہیں زندگی گزاری ہے لیکن ساڑھا دلے کردہ ہے کہ یہ دا نام پیارا ہوئے تاکہ اے جدو دنیا تے جائے معاشرے جا اپنا کردار ادا کرے تے اے دے نام دا اس بچے دی سیرت تے اثر ہوئے. جنہ اچھا نام ہوئے گا انہی پیارا بچہ ہوئے گا انہی پیارا کردار ہوئے گا انہی اچھی سیرت ہوئے گی. اے ہر ایک واسطے قانون ہے. مولوی ہوئے وہ دے نے بھی ایک قانون ہے پہلے کردار ادا کرے پھر تعریف ہوئے گی. پیر ہوئے وہ دے نے بھی ایک قانون ہے پہلے کوئی اچھی سیرت پیش کرے پھر تعریف ہوئے گی. سب زندہ دار ہوئے وہ دے نے بھی قانون پہلے کردار ادا کرے پھر وہ دی تعریف ہوئے گی. لیکن کائنات کے اندر ایک ہستی ایسی آئیے کائنات کے اندر ایک شخصیت ایسی آئیے کہ میرا مصطفیٰ حالے دنیا کے نہیں آیا کائنات کے اندر حالے میرے نبی دا ملاد نہیں ہویا ولادت نہیں ہوئی رب کعبہ دی قسمیں میرا سونا حالے دنیا کے نہیں آیا میرے نبی دی تعریف پہلے ہی شروع ہو گئی ہے.
हाले पैर नहीं लाया, हाले जमीन ते पैर, ये सुभान अल्लाह आखो ते जुमला, हाले पैर नहीं लाया, लेकिन लोगों को पहले ही पता चल गया कि जिन्ने आमिना दे घर आउणा ओदे पैर इंज दे होणगे। हाय हाय हाय, हाले बचपन नहीं आया, बचपन की तारीफ पहले शुरू, हाले लड़कपन नहीं आया, लड़कपन की तारीफ पहले शुरू, हाले जनाबे वाला तिजारत नहीं की थी, पहले पता चल गया ताजर कायनात का सब तो बड़ा होगा ना ना एक दिल मुस्तफा है। ओए मेरे नबी दे दुनिया दे आन तो पहला लोकां नूं नबी दे यारां दा भी पता चल गया। देखो ना मैं कोई कोलों गल नहीं पिया करता, कहते ने कि बाजार है गालिबन शाम दा मिस्र दा किसी होर मुल्क दा बाजार है, ते उस बाजार दे विच इंज करके एक बंदा एक शख्सियत टुरदी जा रही है, ते एक पादरी ईसाई राहिब उन्हें इंज करके दूरों वेखिया, ओदे मगर मगर टुर पिया, चाटकू वेंदा रहा, कदी दाएं कदी बाएं कदी सज्जे। मैं और लफ्ज़ां च गल करना हजरत जी, मैं कहना कदी ओदी टोर वेखे, बोलो सुते हो, कदी ओदी टोर वेखे, कदी ओदे हाथ दे हिलन दा स्टाइल वेखे, कदी ओदे कदम दी जुम्बश वेखे, कदी ओदे बोलन दा स्टाइल वेखे, ते वेख के ना ते यकदम अगे आके खलो गया, ते खलो के गल कहंदा जरा अपने हाथ विखाए ना, जरा विखाए ना। वो कहता खैर ते है, वो कहता खैर ही ते नहीं, कई साल तो जिहदी उड़ीक सी अज वो दिन वेखण नूं पिया लभदा, जरा अपना होर गल, चलो सारियां गल्लां छड्ड, अपना नाम दस, नाम दस्या, कहंदा बस हुण हाथ नेड़े कर, दूरी चंगी नहीं, मैं तेरे हाथ चुम के मोहब्बत का इजहार करना चाहता। हजरत अबू बकर कहते ने खैर ते है, क्यों इन्ना मेरे नेड़े लग रहे हैं? वो कहते अबू बकर नबी ते दूर दी गल है, मुस्तफा ते वल्लैल दी जुल्फ तो पहचाना जाएगा, मुस्तफा वज़ुहा दे चेहरे तो पहचाना जाएगा। रब्बे काबा दी कसम जेड़े प्यार वाले होण मोहब्बत वाले होण ओ ते नबी दे यारां नूं भी पहलों ही पहचान जांदे ने। कहंदा अपना हाथ नेड़े कर मैं चुम्मा। हजरत अबू बकर कहंदे ने क्यों? कहंदा हाले उन्हें ऐलान नबूवत नहीं कीता, लेकिन सानू पहलों ही पता है कि जदों वो ऐलान करेगा ते पहला यार तू बनेगा। हाय अगे भी नारा तुसें लवाया सी सफदर साहब भाई, लेकिन यार तुसी सही जवाब ते दे छड़िया करो ना, बाकी नारे रहन दो। खत्म नबूवत का नारा एक बारी फिर लो, ताजदारे खत्म नबूवत जिंदाबाद, ताजदारे खत्म नबूवत जिंदाबाद, सहाबा जिंदाबाद, सहाबा जिंदाबाद, सहाबा जिंदाबाद। दोस्तों हजरत अबू बकर ने करके हाथ खड़े, उन्हें हाथ फाड़ ले, हाथ फड़ के कहता तू मैनू नहीं जानता पर मैं जानना, तू मैनू नहीं जानता पर मैं तेनू जानना। हजरत अबू बकर हैरान हो गए, यार तू केड़ा बंदा है, मेरी तेरी फर्स्ट मुलाकात है, ये पहली शनासाई है जी, सारियां गल्लां करी उन्हें। कहता अबू बकर मैं आम बंदा नहीं, मैं तौरात दा आलिम, इंजील दा आलिम, ज़बूर दा आलिम, सहीफे जानना, मैनू आसमानी किताबां ने एक गल दसी है, नबी दा पहला यार सिद्दीक होवेगा। पहला यार कौन होवेगा? अबू बकर होवेगा। ये कहंदा हुण मैनू उड़ीक है कि कदों मुहम्मद बोले, कदों मुहम्मद बोले, दिल ते बड़ा करदा है कि मैं भी उन्होंने मन्ना, मैं भी उन्होंने वेखा है, जे अल्लाह ने जिंदगी दी ते वेखांगा। ते मैं कहा या अल्लाह तेरे नबी हले दुनिया ते नहीं आए, पहले ही जिक्र शुरू। अल्लाह कहंदे ने क्यों ना शुरू होवे, आओ मैं दसा तारीफ
قرآن کی گل کری قرآن کی کہنا ہے الہ العالمین نے اعلان فرمایا اللہ فرماندے نے گل سن میرے آ بندے میں تینوں اپنی قدرت اپنی کبریائی تے اپنی طاقت دی گل دساں اے جڑی ساری کائنات ہے اس کائنات نو میں بنایا ہے میں کائنات دا موجد تیرے دا خالق ہاں لیکن میرے بندیا میں اللہ نے ساری کائنات نو لفظ کن نال بنایا ہے تے میرے بندیا میں اللہ نے اس دنیا دے اندر جننے بھی جہان بنائے نے جنیاں بھی میریاں مخلوقاں نے ہر شے میری تشبیح میری حمد تے میریاں تعریفاں پہ کر دیئے تے میرے معزز سامعین جلا بالا دے رہن والے آنا تشورات دی دنیا دے اندر جے طالب علم توجہ کرے تے میں تینوں ایک مقام تے لے جانا چاہنا وہاں قرآن کہندا جے کہ سبح للہ ما فی السماوات و ما فی الارض فرمایا تشبیح بیان کر دیئے اللہ دی ہر شے جو کچھ بھی ہے زمین و آسمان دے اندر تے میں اگر انج کماتے پہ جا نہیں ہوئے گا اگر بندہ فلک دی بلندی وال تکے تے آسمان بھی اللہ دی تشبیح پیا پڑ گئے اگر بندہ چاند دی چاندنی وال تکے تے وہ بھی اللہ دیاں تشبیحاں پیا پڑ گئے اگر بندہ ستارے وال تکے تے وہ بھی اللہ دیاں تعریفاں پیا کر دے اگر انسان کہکشاں وال تکے تے وہ بھی رب دیاں حمداں بیان پہ کر دیئے اگر انسان درختاں دے پتیاں وال تکے تے وہ بھی رب دی حمد بیان پہ کر دینے اگر جناب والا سمندر دی تغیانی وال ویکھو وہ بھی اللہ دی حمد بیان پہ کر دیئے اگر پہاڑا دی مضبوطی وال ویکھو وہ بھی رب دیاں تعریفاں پہ کر دیئے نا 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 اگر کائنات دا مشاہدہ کرو دنیا دے اندر جناب والا ایک ذرے تو لے کے صحرا تک ایک قطرے تو لے کے دریا تک پوری کائنات اللہ دیاں حمداں بیان پہ کر دیئے تے آنا جناب والا جلا بالا دے رہن والے تصورات دی دنیا دے اندر ذرا مینوں اگے بڑھن دے میں شاعر بن کے اپنے رب دے در تے کھڑا ہو گیا میں آکھیا میرے رب کریم ساری کائنات تیریاں حمداں بیان پہ کر دیئے ساری کائنات تیریاں تعریفاں پہ کر دیئے اللہ تمہیں تے کوئی گل کرنا جے سب دی توجہ ہوئے تے آؤ میں انج کہنا چاہاں گا اللہ فرمان دینے اوہ ساری کائنات میریاں تعریفاں پہ کر دیئے تے میں اپنے مصطفیٰ دیاں تعریفاں پہ آ کرنا میں اپنے نبی دی شان دی گل پہ کرنا کہ جس طرح اللہ دا قرآن کہتا جائے فرمایا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایوہ الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما آنا پھر ایک اور تیرے سامنے گرا کھول دا جاما اے میرے پروردگار تو اپنے نبی دیاں تعریفاں پیا کرنا ہے کیویں کر کے کرنا ہے اللہ فرماندے نے تہاڈا اپنا انداز ہے میرا اپنا انداز ہے میں نبی دی گل کراں جے گل نبی دے چہرے دی آوے تے میں وضحا کہہ کے تعریف کر دینا وا نہیں نہیں تہاڈی توجہ ہی نہیں میرے ال ذرا اچھی سبحان اللہ جے میں نبی دے چہرے دی تعریف کرنی ہوئے تے میں وضحا کہہ دینا جے میں نبی دی ظلم دی تعریف کرنی ہوئے تے میں واللیل کہہ دینا جے میں نبی دے سینے دی گل کرنی ہوئے تے میں علم نشرح کہہ دینا جے میں اپنے محبوب دے مکے دی گل
گل کرنی ہوئے تے میں اعلان کر دینا فرمایا لا اقسم بہذا البلد جی میں اپنے محبوب دے جناب والا کردار دی گل کرنی ہوئے تے میں کہہ دینا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ نا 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 جی میں نبی دے یاراں دی گل کرنی ہوئے پھر میں قرآن دے اندر میں اللہ قرآن دے موتی پرو کے رکھ دینا کدی میں کہہ دینا ولکن اللہ تسی سارے جلسہ ہی سنن آئے ہو نا بولو جلسہ ہی سنن آئے ہو نا تے پھر سارے حاضری پیش کر کے آنکھوں سبحان اللہ پھر میں اللہ کہہ دینا ولیکن اللہ حبب الیکم الایمان حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم وکرہ الیکم الکفر والفسوق والعصیان اولئک هم الراشدون میں اللہ پھر اعلان کر دینا جڑے میرے نبی دی محفل چ بیٹھے ہوئے نے مولانا شمس شاہ حضرت تسی پیچھے کیوں بیٹھے ایتھے آؤ نا مجمع نوں کوئی نظر آوے کہ تقریر سنی دی کیویں میں تہاڈی تقریر تے سارے سنتے نے تسی میری سنو تے انہاں نوں پتہ لگے سنی دی کیویں توجہ ہے ذرا کہہ دیو سبحان اللہ آؤ پھر میں ایک اشارہ پیش کر دیواں اے جدوں بیٹھے ہون نبی دی محفل کچھ لوگ کہندے نے جی وچ کوئی دوجے بھی بیٹھے سن ہے توجہ میں نہیں کوئی ایسی گل کسی نے میں پاکستان دے وچ کسی مسلک دے خلاف کوئی بھی گل کرن دا حامی نہیں میں تے صرف گل کرنا قرآن دی میں کدی گل کرنا قرآن دی حدیث دی مصطفیٰ دے فرمان دی نہیں رب دے قرآن دی نبی دے فرمان دی دیکھو نا سارے آگے میرے نبی دی محفل وچ بیٹھ گئے سجے پاسے کون نبی دا ابو بکر بولو ذرا بولو اے او دے نال کون ہے توجہ ہے کو جملہ دینا مولانا شمس صاحب اے میرے پروردگار نبی دا ابو بکر تو لے کے تے نبی دے آخری یار تک ساری نبی دے مرید نے تے اے جڑا درمیان چ بیٹھا ہے بڑی جرت والا میں اور گل کرنا آ جڑا درمیان وچ بیٹھا ہے جدے بارے تو اپنے نبی دی زبان چوں کہلوا دیتا ہے عمر تیری ایڈی شان ہے جتھے تیرا نام آوے شیطان نہیں ٹکدا عمر تیرا بڑا مقام ہے کیڑا عمر میرے آقا بیٹھے ہوئے نے سارے اپنے آپ آندے گئے نے پر ایک دن میرے نبی نے بیت اللہ دا چکر لا دیتا رات پہ گئی میرے نبی نے اپنا دامن پھیلا دیتا رو پے آنسو بہا کے کہندے نے اے میرے پروردگار یا اللہ تو میں نو قرآن دیتا پر مکے والے پڑھن نہیں ہو دیندے اللہ تو میں نو نماز دیتی ہے مکے والے میں نو پڑھن نہیں دیندے اللہ تو میں نو دینی احکامات نال نوازے ہے پر میں نو دے اتے چلن نہیں دیندے ہن میں دین دی گل نہیں کردا دین دی عمر دی گل پیا کرنا مان اینج کر کے جھولی پھیلائی میرے نبی نے حضرت جی میں گل کراں کہ لوگ کہن مولوی صاحب کوئی شے منگتے نے پہ شے قیمتی ہے شے کو چنگی ہے پیر صاحب منگن لوگ کہن بڑی کوئی ضروری شے جدے نے پیر صاحب نے چوڑی چک لئیے تے جے چوڑی او چکے کہ جدی چادر نو قرآن مزمل کہہ دے وے نا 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 جے چوڑی ہو چکے جدا جتے پیر آوے اللہ اپنے آن لفظہ وچ میرے رب دا بندہ بول کے کہہ دے کہ سونے دے در دے ذرے قاری صاحب سوچی پہ آگے آندے نے بندہ گیا کدھر بیندے ہو توجہ ہے بھائی اچھی سبحان اللہ اے کہ تہاڈی محبت
مینوں صرف سبحان اللہ ہی چاہیے ٹھیک ہے نا تو جے نہ گل آئے کہ مولوی صاحب گجرالے آئے نے تو یہ 26 ٹائر والا ٹرک لے کے آئے نے یہ نہ ساری سبحان اللہ لگنی ہے تو نال ہی لے جانی نا جیڑا بندہ ایک باری سبحان اللہ کہندا ہے اللہ جنت وچ کھجور دا درخت پیدا فرما دے اس بندے دے نام دا تانوں درخت چاہیے نے ذرا آکھو سبحان اللہ ادھیاں بندیاں دے درخت لگنے نے تے ادھیاں دے ٹونڈ لگنے نے ہن ویکھو پھلدار درخت کینوں چاہیے تے ٹونڈ والا کینوں چاہیے بولو ذرا سبحان اللہ آؤ پھر میں اپنے لفظاں وچ کہندا جاواں اے میرے رب کریم یا اللہ قرآن دتا ہی پڑھن نہیں دیندے ہن اونوں کل جیڑا آ کے پتہ کی کرے توجہ ہے جیڑا آ کے نا تے تلوار تے پہلو ہی اودے ہاتھ وچ ہوے سبحان اللہ حضور نے دعا منگی گھر آ گئے نا دعا منگ کے تے حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ تے باقی نبی دے یار ہیں کر کے کمرے وچ بیٹھے نے تے دروازے دے سوراخ ہی تو حضرت حمزہ دی نظر پے گئی تے حضرت حمزہ نے یا رسول اللہ عمر آ گیا سبحان اللہ عمر آ گیا جی ہن صحابہ نوں تے نہیں پتا کہ رات نوں گلاں کیڑیاں ہویاں نے ہیں رازو نیاز دیاں گلاں ہویاں نے ہن ساری دنیا اے شیر میں بھی پلی سبحان اللہ نہیں پڑھنا زور لگدا ہے سبحان اللہ ہن ساری دنیا سو گئی ہے ارے شاہ سے آ جا چپ کر کے ہن ساری دنیا سو گئی ہے ارے شاہ سے آ جا چپ کر کے گلاں کریے رازو نیاز دیاں گلاں کریے رازو نیاز دیاں کچھ سن جا سنا جا چپ کر کے حضور آئے نے دعا منگی گھر توڑ کے حضرت حمزہ نے دیکھا عمر آ رہے نے حضور فرماندے نے چاچا جی ایتھے ہی بیٹھ جاؤ جملہ دیاں ماشاءاللہ جملہ دیاں آ رہے ہیں نا اے آیا نہیں اینوں اونے کلیا ہے رب نے کلیا اوے عمر نوں اللہ نے کلیا رب کعبہ دی قسم عمر نال پیار کرن والا خدا دے انتخاب نال پیار کرن والا ہندے مبارک ہوے سنیو تسی اللہ دے انتخاب نال بھی پیار کیتے مصطفیٰ دی دعا نال بھی پیار کیتے حضرت عمر آئے میرے نبی نے ویکھیا مولانا حضور دروازے دے سوراخ تو ویلے نے حضور صحابہ نوں کہندے نے بیٹھ جاؤ بولو یار بولو یا رسول اللہ انہاں نوں اٹھن دیو تواڈے محافظ نے حضور فرماندے نے اج اے بھی محافظ نے اج او محافظ آ رہا ہے جن نے صرف مکے مدینے محمد کی عبادت نہیں کرنی روزے کی بھی کرنی ہے اج او آ رہا ہے تے میں او دا استقبال آپ کرنا حضور نے صحابہ نوں باہر دیتا تے انج کر کے میرے نبی نے دروازہ کھولیا سبحان اللہ سبحان اللہ سرگودہ ہے نا تے سرگودے والے اج شوق پیدا کرے تے میں جو کہنا چاہواں گا صحابہ بیٹھے نے عمر آ گئے تے میرے نبی نے زبان حال نہ رکھیا ہوے گا کہ تمہیں یارو مبارک ہو کیا بات ہے سبحان اللہ بولو سبحان اللہ آ جڑے مسجد دے اندر بیٹھے نے لگدا اعتکاف بیٹھے نے اعتکاف چاہتے ہیں کہ نہ بولنا نہیں چاہیے صرف ذکر ہی کرنا چاہیے توجہ میں چاہنا سارے حصہ بن جو سمے بلدا اے تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا عمر ابن خطاب آیا خدا
کے اتھے ہی بہ جا. حضور فرماتے نے چلو شاباشیاں کرو نماز پڑھ لئیے. حضرت عمر کہندے نے آقا اتھے کیوں پڑھ دے ہو ادھر کیوں نہیں جاندے؟ کدھر بیت اللہ چ تانوں نہیں پتا کہ تواڈے دادے ابراہیم نے بیت اللہ نو تعمیر کر کے تے اے دے وچ کھلو کے آکھیا سی یا اللہ میں تعمیر کر دیتا ہے ہن ایتھے نمازاں پڑھن والا گل دے. بولو نا ہن اونوں گل جی نے آ کے نو آباد کرنا ہے تے تسی ایتھے پڑھدے ہو پھر ادھر چلو. حضور فرماندے نے عمر یار تینوں تے چنگا بھلا پتہ ہے کہ تیری برادری بڑی ڈاڈی ہے. کچھ لوگوں دیا رشتہ داریاں بھی ہوندیاں نے کچھ لوگوں دیا مجبوریاں بھی ہوندیاں نے. تیری برادری بڑی ڈاڈی وہ لڑتے نے وہ کی کرتے نے وہ لڑتے نے وہ مینوں ادھر نہیں جان دیندے. تے حضرت عمر کہندے نے آقا جی میں اگے لگنا وا مینوں بڑا فکر ہے میری گڈی نہ نکل جائے پر پھر بھی میں تقریر کری ہوں نا توجہ ساری رات کو گے انشاءاللہ. ادھے بندے آندے نے بواں گے بابو گے گھبراؤ نہ جدوں بھی جاؤ گے دروازہ کھل جائے گا گھر کا. پریشان نہ ہو جائے انشاءاللہ ماڑا جا کھڑکاؤ گے تو کھل جائے گا. توجہ ہیں توجہ کرنا ذرا. آقا جی ادھر کیوں نہیں جاندے؟ حضور فرماندے نے نہیں پڑھن دیندے. عمر کہندے نے جے مینوں منگن تو بعد بھی ایتھے ہی پڑھنی ہے تے مینوں منگیا کیوں جے؟ مینوں منگیا کیوں جے؟ عمر تو کی کرے گا؟ حضرت عمر زبان حال نال کہندے ہون گے کہ میرے شیلام لانے سے یہ چھپ کر کیوں عبادت ہو؟ میرے شیلام لانے یہ چھپ کر کیوں عبادت ہو؟ پڑھیں گے آج کعبہ میں وہ روکے جس کی طاقت ہو. پڑھیں گے آج کعبہ میں وہ روکے جس کی طاقت ہو. عمر تو کی کرے گا؟ حضرت عمر نے تلوار لہرا کے آکھیا ہوئے گا اڑا دوں گا میں سر اس کا اڑا دوں گا میں سر اس کا کفر کا جو نواب آیا عمر ابن خطاب آیا. تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا عمر ابن خطاب آیا. میرے نبی دی محفل جو عمر بیٹھا ہے نبی دی محفل چ شمان بیٹھا ہے نبی دی محفل چ بیٹھا ہے میرے نبی دا پیارا تے لاڈلا علی. علی پیارا ہے کہ نہیں؟ بے شک. بولو ہے. علی نال پیار ہے کہ نہیں؟ ہے. بولو مینوں ٹھلے بندے نہیں چاہیے مینوں علی والے چاہیے. واہ واہ. کلی کلی علی علی جمال جمال کلی کلی علی علی جمال جمال کلی کلی علی علی. نعرہ تکبیر. مولانا میں کہنا ہونا کہ جیڑے بندے دے دل وچ علی نہیں اور گل کرنا علی بنن واسطے نا ولی بنن واسطے دل وچ علی دا ہونا ضروری ہے. بے شک. سجاڑو اج کل بڑے گروپیے پھرن ڈے رہے. کوئی آکھے گا میں بھی ولی ہاں چیک کرو یہ دل چلی جائے کہ نہیں. علی نو دل چ رکھنا ایڈا سوکھا کام ہے. اللہ کی قسم حضرت علی کی عظمت مجھے آپ موضوع دیتے میں موتی دیتا میں قرآن کی آیتیں دیتا میں نبی کی زبان سے احادیث پڑھ کے سناتا حضور کی زبان. حضرت علی بیٹھے لے تو میں اکثر کہنا ہونا کہ جیڑا علی نو ولی نہ منے جیڑا علی نو ولی نہ منے میں چاہنا اس نو عذاب ہو. جیڑا علی نو ولی نہ منے میں چاہنا اس نو عذاب ہوئے اور نبی دے یاراں دے ویری
ہمیشہ کھانا خراب ہوے نبی دے یاران میریاں دا ہمیشہ کھانا خراب ہوے اور توجہ ابو بکر تے امیر عمر نو حضور انور دے نال ویکھو جڑا مدینے گیا ذرا ہاتھ کھڑا کرو گئے ہو چلو اللہ تو امریکہ کری پھر لے جائے تے جڑے نہیں گئے رب انہاں نوں بھی لے جائے جدوں بندہ اوتھے بڑے خشوع خضوع نال کھلو کے ہاتھ بن کے تے سلام پڑھدا ہے میرے نبی دے روزے تے کی کردا ہے سلام پڑھدا ہے تے میں اکثر کہنا ہوں یا اللہ میں تے آیا سا تیرے نبی نوں ملن سبحان اللہ بولو نا سبحان اللہ پروردگار میں تے آیا سا نبی نال ملاقات کرن تے حضور تے درود پڑھن اور نال کون نے سبحان اللہ اللہ فرماندے نے گل سن قرآن دے 14واں سپارہ جے تے اللہ نے گل کہی ہے کہ قرآن نو نازل بھی اساں کیتا ہے تے اے دی حفاظت دا ذمہ دار بھی کون ہے اللہ بولو اے دی حفاظت دا ذمہ دار کون ہے اللہ اللہ کہندے نے قرآن نو اتار کے تے حفاظت میں کیتی ہے تے کیا تینوں نہیں پتا صاحب قرآن دا کی مقام ہے سبحان اللہ اوے قرآن نو کڈ کے حفاظت میں کراں تے صاحب قرآن دی حفاظت نہیں بھی بندے میں آپ ہی مقرر کر چھڑے نال سجے کھبے دو نبی دے یار آرام پہ کر دے لے ہیں ستے پے نے ہن جڑا بندہ جائے گا نا میں تے اکثر کہنا ہوں اوے او نبی دے نال تاں نے کہ نبی دے پیارے نے بے شک او نبی دے کی نے پیارے نے بولو نال تاں نے بندے دا کوئی دشمن ہوے تے بندہ اونوں اپنے گھر واڑدا نہیں بولو نہیں میں تے نہیں واڑدا میں تے بوے کو نہیں لنگن دیندا بے شک ٹھیک ہے تے یا اللہ اے جڑا روزہ ہے اے تے جنت ہے سبحان اللہ بولو تے صحیح نہ یار تے نبی نے جنت دے ڈیرے لا لے تے نال اللہ فرماندے نے گل سن او تو تے صرف روزے دی گل پیا کرنا ہے انہاں تے کوثر تے بھی نال ہی ہونا ہے انہاں کوثر تے بھی کتے ہونا ہے نال ہی ہونا ہے ہن بندہ آوے گا آ کے درود و سلام پڑھے تے نال آ کے سونیا آ جڑے تیرے نال نے نا انہاں نال بھی تینوں پیار ہے تے مینوں بھی پیار ہے سبحان اللہ مینوں انہاں نعرہ تکبیر نعرہ تکبیر مصطفیٰ کے ہم سفر بلند آواز سے مصطفیٰ کے ہم سفر جس کے چرچے عرش پر جس کے چرچے فرش پر خلیفہ بلا فصل سیدنا صدیق اکبر گلی گلی نگر نگر گلی گلی نگر نگر چمن چمن گلی گلی نعرہ تکبیر یار حضرت علی کی بات آئی ہے تو میں یوں ہی کہہ دیتا ہوں اللہ کی قسم علی دے آؤن نال میرے نبی دے سینے دی ٹھنڈ پئی ہے بے شک جویں علی دے آؤن نال نبی دے سینے دی ٹھنڈ پئی ہے ایویں علی دے ذکر نال سنی دا سینہ بھی منور ہو جاتا ہے نہ یقین آوے تے چل میں تینوں مکے دی اس وادی چ لے چلا سرور کونین ساقی کوثر تیرے تے میرے محبوب سیدنا و مولانا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے آقا کھڑے نے تے حضرت جبریل قرآن لے کے آگئے فرمایا سونے اللہ نے میں تیرے والا دن نوا پیغام دے کے بھیجے آئے فرمایا وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ اے میرے محبوب اچھا تینوں پوری کائنات نہیں رحمت بنا کے بھیجے آئے تیرا کوئی اپنا ہوئے تو او دے لئی بھی رحمت بن جانے تیرا کوئی بگانا ہوئے تو او دے لئی بھی رحمت بن جانے اے میرے محبوب چل ہن اپنے قریبی رشتہ داراں نال گل کر تے سرگودا دے رہن والے کیسا منظر ہوئے گا کہ جدوں میرے محبوب علیہ السلام آپ فوراً اپنے کار گئے نے کہ میرے نبی دی زوجہ محترمہ ام المومنین سیدہ خدیجہ
خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا میرے نبی نے سیدہ خدیجہ نو آرڈر لایا ہوئے گا اے میری خدیجہ چل ذرا جب مہمان آن والے نے دسترخوان لگنا چاہیے کھانا پکنا چاہیے کیسا منظر ہوئے گا کہ جدو میرے نبی دی زینب نے بھج بھج کے دسترخوان سجایا ہوئے گا جدو میرے نبی دی رقیہ نے وہ دسترخوان پہ برتن رکھے ہونگے جدو میرے نبی دی ام کلثوم نے پانڈیاں نو سیدھیاں کر کے رکھیا ہوئے گا میرے نبی دی ننھی فاطمہ میرے نبی دے جگر دا ٹکڑا اے میرے محبوب دی بطول میرے محبوب دی لخت جگر میرے نبی دے جگر دا ٹکڑا سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا آپ نے پانی بھر کے رکھیا ہوئے گا تے میرے نبی نے آکھیا ہوئے گا اے میرے رشتے دارو جلدی آؤ اج میں محمد وال تہاڈی ساریاں دی دعوت ہے سارے آ گئے دسترخوان تے بیٹھ گئے تے میرے محبوب علیہ الصلوۃ والسلام آپ نے سب نو کھانا کھلایا سب نے کھانا کھاتا تے میرے آقا اس محفل اٹھ کے کھڑے ہو گئے جدے وچ صرف رشتے دار آئے ہوئے نے میرے نبی اٹھ کے کھلو گئے تے حضور کھلو کے کہندے نے اے میرے رشتے داروں میں محمد تواڈے نال بڑی ضروری گل کرنا چاہنا کرو جی کیڑی گل کرنا چاہتے ہو فرمایا لا الہ الا اللہ کی پڑھ لو لا الہ الا اللہ لا الہ الا اللہ سارے آدھا کو ری ایکشن میں یہ تے میرے محبوب دی گل سی سارے نے ایڈ کر کے ویکھیا حضرت جی میرے نبی علیہ ویکھ کے کہندے نے محمد صلی اللہ بول چھڑو یار صلی اللہ علیہ وسلم کیا تساں سانو اس لیے بلایا سی میرے علیہ ویکھ یارو کی لے کے آئے مشین سی چلو خیر آ گئی ہے مشین ہن توجہ میرے علی کر لو مہربانی کرو گل ضائع نہ کرنا میں گل کر رہا نبی دے آل دی میں پاکاں دی گل کر رہا تے ذرا پاک ہو کے سنو ٹھیک ہے نا دسترخوان سج گیا سارے روٹی کھادی حضور کھڑے ہو گئے تے نبی علیہ السلام کھلو کے کہندے نے میں محمد تواڈے لئی ایک پیغام لے کے آیا ایک میسج لے کے آنا کیڑا فرمایا لا الہ الا اللہ جنوں آوندا ذرا الا اللہ دی ضرب لا الہ تے میں دسا لا الہ کیے اوے الف اللہ چمبے دی بوٹی تے میرے من وچ مرشد لائی مشک مچایا اندر بوٹی اے مشک مچایا جان پھلن پر آئی میسج دے دیتا پیغام دیتا لا الہ الا اللہ لا الہ الا اللہ لوگ کہندے ہوندے نے کہ یار کسی دے نال بندے دی دشمنی بھی ہوے نا تے جدوں کوئی چل کے گھر آ جائے یا کوئی گھر ساد لے تے پھر لوگ دل دیاں قدورتاں بولو یار پھر کئی سیانے بندے لوگ جڑے دلوں نہیں بھلاندے وہ کہندے نے گل اے کہ کم علاج میں تیرا کراں گا پر ہن تو گھر آ گیا بولو یار
ਹੁਣ ਤੂੰ ਕੋਈ ਹੋਰ ਮੌਕਾ ਆਇਆ ਤੇ ਤੇਰੇ ਨਾਲ ਗੱਲ ਕਰਾਂਗੇ। ਕਈ ਲੋਕ ਫਿਰ ਕਈ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰਦੇ ਨੇ, ਲੇਕਿਨ ਇਹ ਗੱਲ ਸੁਣੋ ਬੜੇ ਗੌਰ ਨਾਲ ਕਿ ਇੱਕ ਦੂਜੇ ਨੂੰ ਬਾਅਦ ਵੇਖੋ। ਪਹਿਲਾਂ ਮੇਰੀ ਗੱਲ ਸੁਣੋ। ਨਬੀ ਅਲੈਹਿਸਸਲਾਮ ਨੇ ਗੱਲ ਕੀਤੀ, ਸਾਰੇ ਉੱਠ ਕੇ ਖਲੋ ਗਏ, ਕਹਿਣ ਲੱਗੇ ਸਾਨੂੰ ਇਸ ਲਈ ਬੁਲਾਇਆ ਸੀ ਕਿ ਲਾ ਇਲਾਹਾ ਇਲlallah ਪੜ੍ਹ ਲਈਏ। हुजूर फरमाते ने, तवज्जो है जुमला देना चाहना, मैं तुहानू इस लिए नहीं बुलाया, मैनू रब ने तुहाडे कोल इस लिए घल्लिया कि तुसीं सारे की पढ़ जाओ ला इलाहा ते बदतमीज जिहड़ा बंदा हुंदा ना, वो बदतमीज ही हुंदा है। ओ यार जिन्हें नबी दा एहतराम नहीं करना, नबी दे घर दा एहतराम नहीं करना, वो कादा बंदा? कुरान ने क्या उलाइका कल अनाम बल हुम अज़ल, ठीक है, उनका क्या है जो अल्लाह का एहतराम नहीं करता, जो नबी का एहतराम नहीं करता। अब सुनिएगा जरा बात, मैं बस जो मैंने आयत पढ़ी है उसी की तरफ आ रहा हूँ इंशाल्लाह। मुख्तसर वक्त करता हूँ, मुख्तसर बात करता हूँ। मेरे नबी ने कलमा पेश किया, इन्होंने रोटी शोटी खा ली, तवज्जो रखना जरा, रोटी शोटी खाधी ते इंज करके ना बर्तनों को ठुड्डे मार दिए, दस्तरखान पलट के परा छड़ दिता। जुमला जरा गौर नाल सुनो, दस्तरखान छटिया, बेहुरमती कर दी, नबी दे घर च वाह वेड़ा कीता, रौला पाया। मेरे नबी दा दिल जख्मी होया, हुजूर दा दिल तड़फिया, या अल्लाह मैं मुहम्मद ने कोई दुनिया दा मुतालबा ते नहीं कीता, मैं ते सिर्फ एक गया मुझे नबी मानो, ये नहीं मानदे, इन्हां दुश्मनी कीती है। तवज्जो है, जे सारे एक बारी सुभान अल्लाह आखो ते जुमला इन्नी को सुभान अल्लाह वाला है नहीं, पर मैं दे देना। तवज्जो, अल्लाह फरमांदा ने सोनिया परेशान नहीं होना, परेशान नहीं होना, ए नहीं मनदे ते ना मनन, इन्हां सारियां दा इनकार ओ कम नहीं करेगा जेड़ा कल्ला अली दा इकरार कब करेगा। इन्हां सारियां ए सारे हो गए मुनकर, इनकार कर दिता। ते उसे महफिल च एक 8 साल का बच्चा उठ के खड़ा हो गया। सुन फिर एक तालिब इल्म दी जुबानों अली दी अजमत ते जुमला। उसे महफिल चो एक 8 साल का बच्चा उठ के खड़ा हो गया, इंज करके उन्हें मजमे नू क्रॉस किया होएगा ते चलदा चलदा मेरे नबी दे करीब आया होएगा। आके उन्हें मेरे नबी दे दोवे हाथ फड़ ले, मेरे नबी ने उन्हें दोवे हाथ फाड़ के ना हुजूर ने अली करके वेख्या, मौलाना एक जुमला तुहाडी नजर ते मौलाना एक जुमला तुहाडी नजर। हजरत अली ने इंज करके मेरे नबी दे हाथ फाड़ ले ते नबी दी आंख च आंख पाई। सुभान अल्लाह, सुभान अल्लाह, बोलो सुभान अल्लाह। इंज करके हजरत अली ने माज़ाग अल बशर दी आंख नाल अपनी आंख नू टकराया ते कहण वाले भी आंखिया होना है, आंखों आंखों में इशारे हो गए, आंखों आंखों में इशारे हो गए, अली तुम हमारे हम तुम्हारे हो गए। हजरत अली ने मेरे महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम दा हाथ फड़िया ते हाथ फड़ के कहंदे ने या रसूल अल्लाह इन्हां नहीं मन्निया। अली वेख ले इन्हां नहीं मन्निया। हजरत अली कहंदे ने ये नहीं मनदे ते ना मनन, मैं मनना। सुभान अल्लाह, सुभान अल्लाह, मैं की करना मानना। ओ यार अली ने मेरे नबी दा हाथ फड़ के सानू दस्सिया, इसे वजह तो ते हर सुन्नी हर स्टेज से कहंदा है कि अली साडा इमाम है। बोलो अली साडा की है, इमाम है। जेड़ा सिर्फ हजरत अबू बकर को इमाम मन्ने, हजरत अली को ना मन्ने, मैं उन्हें की ख्याल है। ते जेड़ा सिर्फ हजरत अली दे खलो रवे अगा ना बदे, मैं उन्होंने भी कहना जरा ख्याल कर। क्यों तुसा गल कीती है चौं दी, ठीक है, मैं क्या या अल्लाह सिर्फ 4, अल्लाह कहते ने 4 ते सरदार ने, वो इत्थे ते मिट्टी भी आ जाए ऊंची हो जाती जेड़ी मैं के गल पे करदा सा। सोने दे दर दे जल्ले सुभान अल्लाह पूरी करो, नहीं तो मैं तकरीर छड़नी कोई नहीं। सुभान अल्लाह, नहीं तो मैं सुबह तक करांगा, जल्दी जल्दी सुभान अल्लाह कह दो। सोने दे दर दे जल्ले, सोने दे दर दे जल्ले, बदरो ही लाल बन गए, सोने दे दर दे जल्ले, बदरो ही लाल बन गए, कदमानो चुम के रोड़े, हीरे ते लाल बन गए, कदमानो चुम के रोड़े, हीरे ते लाल बन गए, हीरे ते लाल बन गए। और जिन्ना ते पईयां नजरां, जिन्ना ते पईयां नजरां, जिन्ना ते पईयां नजरां, रब दे हबीब
हबीब दिया मदनी करीम दिया जग दे तबीब दिया उन्हां नूं की होया कोई हजरत सिद्दीक बन गए हजरत फारूक बन गए हजरत उस्मान बन गए हजरत अली बन गए हजरत बिलाल बन गए कदमां नूं चुम के रोने हीरे ते लाल बन गए हीरे ते लाल बन गए मेरे मुअज़्ज़ज़ शामीन मेरे आका बैठे ने सामने नबी दे यार बैठे हुए ने इंज पिया लगदा है कि इन्ना सोना अरशां दा चंद अपने शिकारियां विच नहीं पिया लगदा जिन्ना सोना मेरा मुहम्मद साहबा सारियां विच पिया लगदा है साहबा बैठे हुए ने नाले मेरे नबी दा चेहरा पे वेंदे ने ते नाले कहंदे होणगे कि सरकार तो आलम के रुखे पर अनवार का आलम क्या होगा और जब जुल्फ का जिक्र है कुरान में रुखसार का आलम क्या होगा आओ फिर तुहाडे सारियां दी नजर करना चाहता कि जब बैठते होंगे वो महफिल में दरबार का आलम क्या होगा मेरे आका अपने यारां नूं लैके बैठे ने मस्जिद नबवी दे अंदर ठीक है सारे बैठे ने पॉइंट की गल ते आखिरी गुजारिश करके मैं इजाजत लैन लगा वजो है माशाअल्लाह वजो हुजूर बैठे ने मस्जिद नबवी सामने नबी दे यार बैठे ने कैसा नजारा होएगा कि जदों नबी दियां निगाहां सहाबा ते लगदियां ने वाह सुभान अल्लाह सहाबा दियां मुस्तफा ते लगदियां ने सुभान अल्लाह अखां नाल अखां टकरांदियां ने ते वेखो हुंदा की है बैठे ने मेरे नबी दीन दे अहकामात बयान कर रहे ने गल्लां दस रहे ने जेड़ा पैगाम रब ने देख के लिया उस सहाबा तक पहुंचा रहे ने ते अचानक मस्जिद दा दरवाजा खुला है ते एक मुंडा नौजवान पूरा शबाब ते पूरी जवानी है पूरा शबाब ते सोहना ते खूबसूरत ते नाज नखरे नाल पड़िया हसीनो जमील इंज मस्जिद का दरवाजा क्रॉस करता सीधा अंदर आया जुमला जरा ध्यान से सुनना तकरीर का लुबे लुबाब पेश करने लगा सामने आया ते इंज करके नबी दे यार बैठे वेखे ते नाल ही सोने का चेहरा वेख्या सुभान अल्लाह ते इंज एक लम्हा वेख्या ते वेख के ना ते कहन लगा हुण कदम रुकदे नहीं एडी दूरों आ गया ते अगामी जावां अगे होया ते करीब होया ते अगे नेड़े हो के कहन लगा वाह रब्बा तेरी कुदरत तो सदके जाइए जिवें दा सुनिया सी ना तवज्जो है जिवें दा सुनिया सी की जिक्र मुस्तफा सुभान अल्लाह यही उन्वान है कि कोई और है यही है माशाअल्लाह एक उन्वान सुनो जिवें दा सुनिया सी ना की जिक्र मुस्तफा तेरे मुस्तफा दा जिवें दा जिक्र मैं सुन के आया एक ज़हन बना के आया अख एवें दी होवेगी सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह एक ज़हन बना के आया जुल्फ इंज दी होएगी सुभान अल्लाह ज़हन दे विच एक खाका सी कि चेहरा इंज दा होवेगा सुभान अल्लाह लेकिन आया ते आके पता चलिया कि अख ओवें दी नहीं जिवें दी मैं समझी सी ये ते माज़ागल बसर दी अख सुभान अल्लाह आया ते वेखिया कि चेहरा उमें दा नहीं जिवें दा मैं सुनिया सी ये ते बल्सु हाय ये ते बल्लैन ये ते पूरा कुरान ये ते शराफा शेर तो लेके पैरा तक मुस्तफा कुरान की तस्वीर पेश किया करदा है ते सीधे अगे बढ़े जिवें बचपन च हजरत अली ने नबी दे हाथ पड़े सन एवें इन्हें भी फड़ ले हाथ पड़े आंदा हुण रिहा नहीं जांदा मेरे नबी ने अज करके गौर नाल देखिया हुजूर फरमांदे ने कौन है अपना तारफ करा कहंदा आका जी हुण तक अपने कबीले च रहिंदा सां देहात पिंड च रहिंदा सां ते तुहाडा कोई नाम ना लैंदा ते ना लैण देंदा सारे तुहाडे दुश्मन ते मुखालफ ने ते मैं एक बारी जिक्र